اللہ فرماندا ہے مومن اے بھی ہیں، مومن اگلے بھی ہیں، پر اگلیاں دی شان نال پچھلیاں دی برابری کوئی نہیں ہو سکتی۔ لا یستوی منکم من انفق من قبل الفتح وقاتل، جڑے فتح مکہ تو پچھے مسلمان پہ ہوندے ہیں، اللہ دے دین تے مال پہ خرچ کر دیں، وہ اگے جڑے مسلمان ہوئے تے جنہ دین واسطے مال خرچ کیتے ہیں، جہاد کیتے ہیں، انہاں دے درجے انہوں نہیں اپڑ سکتے۔ اولئک اعظم درجۃ من الذین انفقوا من بعد وقاتلوا، جڑے پہلے ایمان لے آئے، پہلے جہاد کیتے، پہلے مال اللہ دے راہ وچ خرچ کیتے، انہاں دے درجے بہت اونچے ہیں۔ اولئک اعظم درجۃ من الذین انفقوا من بعد وقاتلوا، جڑے مکہ فتح ہون تو پیچھے ایمان لے آئے، جہاد کیتے، مال خرچ کیتے، اے پچھلے اگلیاں دے درجے نو نہیں اپڑ سکدے۔ لیکن کلم وعد اللہ الحسنی، اگلیاں پچھلیاں دعا نال میں جنت دا وعدہ پہ کر۔ اے قرآن پہ دستا ہے سانو کہ اگلیاں پچھلیاں دعا نال جنت دا اللہ دی طرف وعدہ ہے، تے رب وعدے دی خلاف ورزی کر سکے، لیکن پچھلے اگلیاں دے درجے نو نہیں اپڑ سکتے۔ میں پوچھتا ہوں مڑ صدیق دے درجے نو کون اپڑ سکتا ہے، جنہاں سب تو پہلے اسلام قبول کیتا اور سب تو پہلے کافراں دے نال جہاد کیتا ہے، نبی پاک دی جان بچان واسطے اپنی جان نو ڈھال بنا چھڈیا ہے، اور جو کچھ کمائی کیتی ہے ساری نبی پاک تے خرچ کر چھڈی، مڑ اس صدیق دی برابری کون کر سکتا ہے؟ اسلام لے آئے تے 40,000 دینار یا درہم آپ تے مل کے چھائی، اس لئے ایک درہم دی بکری آوین دی آئی جیڑی آج 15-20 ہزار دی آندی ہے، 40,000 اس لئے کیڑا مول لائی۔ تسی جٹ برا دیو سائیاں 70-20 آندی آئی تے چوراں دے دل نہ ہی لگی، گویا 7-20 کو بڑی بلا رقم آئی۔ اے کل دی گل ہے، 70-20 آلا محاورہ تو آڈا ہے، مڑ اس دور آج تو 1,500 سال پہلے 40,000 درہم اس کی قیمت مالیت ہو سی۔ اس 40,000 نو ہی حضرت ابو بکر صدیق نے نبی پاک کی ذات تے خرچ کر دیتا۔ جڑے غلام لونڈیاں مسلمان ہون تے کافر مالک انہاں نو عذاب دیندے ہیں، تکلیفاں دیندے ہیں، انہاں نو مل لے کے خرید کے آزاد کر کے حضرت صدیق نے انہاں نو تکلیفاں کول بچایا۔ اللہ رب العزت نے کہ فرمایا سیجنبها الاتقی الذی یؤتی مالہ یتزکا، جڑا سب تو بڑا متقی ہے او دوزخ تو دور رکھیا جاسی، جڑا اپنا مال خرچ کردا ہے کسے دے احسان دا بدلہ دین واسطے نہیں بلکہ میں رب دی رضا حاصل کرن واسطے۔ وما لأحد عنده من نعمت تجزا الا ابتغاء وجه ربه الاعلی، صرف اور صرف اللہ دی رضا حاصل کرنے واسطے وہ اپنا مال سارا قربان کر رہے ہیں۔ اور اللہ راضی ہو سی کہ کوئی نہ، فرمایا والا سوف یرضا، ضرور اللہ راضی ہو سی۔ بلکہ جی میں نبی پاک دے بارے اللہ فرمایا کہ محبوبہ میں تینوں اتنا دے ساں جتنے تے تو راضی ہو سے۔ نبی پاک دے صدقے حضرت صدیق نال بھی وعدہ ہے کہ صدیقہ میں تینوں وہ مرتبہ عطا کرساں جے تے تو میں تے راضی ہو جا سے۔ جی میں نبی پاک نو اللہ راضی کرن دی کوشش فرما رہے ہیں، ابو بکر صدیق نو بھی راضی کرن دی کوشش فرما رہے ہیں۔ حضرت علی پاک ممبر تے بیٹھے نا، حضرت صدیق دی یاد آ گئی تے زارو قطار رون لگ۔ میں لوگوں دسو سب تو بڑا بہادر کون؟ کہ ساڑھے خیال ہے تو میں جنگاں جو میں بھی کچھ کر لیندا ہاتھ مخالفہ نال، لیکن میں سب تو بڑا بہادر نہیں۔ دسو ہور سب تو بڑا بہادر کون؟ حضور سند نہیں پتا، تسی دسو۔ سب تو بڑا بہادر ابو بکر ہے۔ نبی پاک کعبے چو طواف کر کے باہر نکلے، کافراں نپ لیا، گاٹے کپڑا پا لیا، پھاپا دین دے مارن دا پروگرام ہے۔ کوئی مکہ مار رہا ہے، کوئی تھوڑے مار رہا ہے، کوئی وہیں تے لٹا رہا ہے۔ ابو بکر نو پتہ لگا، دوڑ کے آگے، او ظالمو ایک ہستی ہے جیڑی لا الہ الا اللہ دا دعویٰ کر دیے، تو انہوں جھوٹے خداواں کو روک دیے، تسی انہوں اس بنا تے قتل پہ کر دیو۔ انہوں نے کہا اے اصل شرارتی اسے اکساوے ہے اس محمد ابن عبداللہ نو نبوت دعوے واسطے، انہوں نے چھوڑو اینو نپ لو۔ ابو بکر صدیق نو نپ لیا، آپ دی پٹائی کی تھی، نک منہ ایک ہو گیا، سر دے والاں تے ہاتھ مارن تے وال سارے نال لگیا، بے ہوش ہو گئے۔
چاہ کے گھر لے گئے، ہوش بحال ہویا تے اے نہیں آکھیا میرے نال کے ہو گیا، پوچھیا میرے یار دا کیا حال، نبی پاک دا کیا حال۔ اس ویلے جدوں حضرت علی پاک فرماندے ہیں ساڈی جرت نہ پئی کہ اسی نبی پاک دے نیڑے لگیے، آپ نو چھڑائیے۔ ابو بکر ہے جڑا اپنی جان نو ڈھال بنا رہا ہے نبی پاک واسطے، مال بھی سب تو زیادہ خرچ کریں تے جان بھی اپنی نبی پاک واسطے قربان کریں تے فتح مکہ تو پہلے کریں، پہلے دن نبی پاک اعلان نبوت کریں، اس ویلے دے خادم بنے ہوئے ہون اور انہاں دی شان وچ گستاخی کیتی جاوے، یہ مسلمان نو گل زیب دیندے۔ غارج نال کافر پہنچ گئے، او جی نال تو اس واسطے نبی پاک رکھ لے ہاں بھی خطرہ ہے جے پیچھا رہ گیا تو مڑ میرے خلاف سازشاں کرے سی، اس واسطے نال مجبوراں رکھ لیا۔ مڑ جے سازشاں کرنیاں تو کافر جو اپڑ گئے انہاں چ صد مریں دے آئے بیٹھے نے، آؤ نپو تے جڑے انعام دا اعلان کیتا ہویا نے وچ میں بھی حصہ دیویا، 100 اٹھ دا اعلان ہوئے آئی، 100 اٹھ نبی پاک نو جڑا نپے تے 100 اٹھ ابو بکر نو جڑا نپے، مڑ میں نہ پیندا پیا، میں تے گیا بچ چھٹ انہاں دا کمیشن میں بھی دیویا ہے۔ آکھیا 3 دن ابو بکر صدیق دے بچے اوتھے روٹی پہنچاندے رہے، کھانا پہنچاندے رہے، آپ دا جڑا خادم بیڈاں بکریاں چران والا ہے او بکریاں نال نال چرا کے دودھ چو کے او پیش کر دے۔ 17 دن ابو بکر صدیق نبی پاک واسطے قربانی پہ دیں۔ اور جدو کافروں پتہ ہے کہ ابو بکر نبی دے نال جا رہے ہے اور انہاں کو گھٹ کرنی آئے پتران قتل کرن تے، بیوی دی بیزتی کرن تے، بچیاں دی بیزتی کرن تے، لیکن نہ بیوی بچیاں دی عزت دا خیال کیتا ہے، نہ بچیاں دی جان دا خیال کیتا ہے، نہ اپنی جان دا خیال کیتا ہے، پورے گھر نو نبی پاک واسطے قربان کر چھڑیا ہے تے مال بھی جڑا پیائیو سارا نال لے کے ٹر۔ نبی پاک فرمان کہ سب تو وڈا محسن میرا ابو بکر صدیق، میرے اتے مال دے لحاظ نال سب تو وڈا احسان کرن والا ابو بکر، میری ہجرت دا سامان کرن والا ابو بکر ہے، جس میرے اتے احسان کیتا ہے ہر دا بدلہ میں چکا چھڑیا ہے، مگر ابو بکر صدیق دا بدلہ میں تھے کوئی نہیں چکایا، اے دا بدلہ دے سی اللہ سونا قیامت کو بتا گیا۔ مطلب دنیا پوری دی پوری ابو بکر نوں دے دیتی جاوے تے دے احسان دا بدلہ نہیں بن سکدا، اللہ مڑ اگلے جہان یہ دے احساناں دا بدلہ دے سی، ایتھے اس دنیا وچ یہ دے احساناں دا بدلہ نہیں دیتا جا سکدا۔ جس صدیق دیاں شاناں نبی سونا آپ بیان کر رہا ہوئے، مسلح اپنا ابو بکر صدیق نو نبی پاک نے آپ دیتا ہوئے تے مولا مرتضی فرمان ردینا لدنیانا من رضیہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم لدیننا، اسی اپنی دنیا دا امام بھی اسے نو بنانے ہیں جس نے نبی پاک نے ساڑھے دین دا امام بنا چھڑے۔ ساڑھے دین دا امام جدوں نبی پاک نے ابو بکر صدیق نو بنایا ہے، اسی دنیا دا امام انہاں کیوں نہ بنائیے؟ اس واسطے اسی انہاں دی بیعت کیتی ہے، انہاں نو خلیفہ تسلیم کیتا ہے۔ حضرت صدیق تے اعتراض تے دور دی گل ہے، میں پوچھدا حضرت صدیق نے اپنے بعد حضرت عمر نو نامزد کر چھوڑیا ہے، کوئی ثابت کرے مائدہ لال کہ حضرت علی پاک نے حضرت عمر دی نامزدگی تے اعتراض کیتا، جنہوں ابو بکر صدیق اپنا نائب بنا چھڑیا ہے، مقرر کر دیتا ہے کہ میرے بعد اے خلیفہ ہے، اتھے اعتراض حضرت علی نو کوئی نہیں تو خود صدیق اتھے اعتراض کی میں ہو سکی۔ پھر حضرت عمر نے کمیٹی قائم کر دیتی ہے 6 بندے، حضرت علی وچ ممبر بن گئے، یہ نہیں آکھیا ہن تو میں چ دیو، اگے 12-13 سال غصب کیتی رکھیا نے، ہن تو میں چ دیو نہیں، ممبر بن گئے۔ فیصلہ حضرت عثمان دے حق کے جو ہو گیا، حضرت عثمان دے حق تے آپ بیعت کرتے، اور جدوں سائیاں نو اعتراض کوئی نہیں، تانوں تکلیف کے جنہاں دی خلافت گئی ہے بقول تواڈے، جے انہاں نو اعتراض کوئی نہیں تے تانوں اعتراض کیڑی گل دا ہے؟ عجیب تماشا ہے، بس سائیں آپس ارادی بازی تے تسی لڑو، مقابلے کرو۔ اج تسی کہندے کولو خلافت لے کے دے سکدے ہو حضرت علی، اج ابو بکر صدیق کولو، حضرت عمر فاروق کولو، حضرت عثمان کولو لے کے حضرت علی نو دے سکدے؟ نہ لین والا موجود ہے، نہ دین والے موجود ہیں، وہ اللہ کو لپڑ گئے، اپے ایک دوے نال نبڑ لے سکتے۔
تلک امۃ قد خلت لہا ما کسبت ولکم ما کسبتم ولا تسألون عما کانوا یعملون۔ وہ لوگ گزر گئے، انہاں اپنے عملاں دا جواب دینا ہے، تسی اپنے عملاں دا جواب دینا ہے، تسی اپنے عملاں دا جواب تیار کرو، انہاں دے عملاں دا جواب تواڈے کولوں نہیں لیا جانا۔ اللہ اس پرانے دین دے اوتے ثابت قدم رکھے۔